میرے پاک پیغمبر علیہ السلام انج گڑ گڑا کے اپنے رب دے سامنے اکھاں چوں آنسو بہا رہے نے، اے عرش والے ربا میرے دناں دی کمائی آ 313، میری راتاں دی کمائی آ 313 نے، عرشاں والیا میں دن نہیں ویکھیا، میں راتاں نہیں ویکھیاں، میں سردیاں نہیں ویکھیاں، میں گرمیاں نہیں ویکھیاں، کسے مینوں گالیاں کڈیاں نے، کسے مینوں پاگل کہیا ہے، کسے مینوں دیوانہ کہیا ہے، کسے مینوں ساحر کہیا ہے، کسے مینوں مجنون کہیا ہے، کسے پتر مرن دے تانے دیتے نے، کسے بیٹیاں دے مینے دیتے نے، اے عرشاں والے ربا میں پتھر کھا کھا کے لوکاں دیاں گالیاں سن سن کے اللہ 313 توحید دے متوالے تے پروانے لا کے آیا۔ اللہ جے آج انہاں نو مٹا دیتا گیا، زمین دے سینے تے کوئی تیرا نام لین والا نہیں بچے گا۔ میرے آقا اس عاجزی نال اس انکساری نال دعا بہ کر دینے، میرے محبوب دی چادر نبوت گر جاندی ہے، ابو بکر صدیق تڑپ کے اگے بڑھ دینے، انج محبوب دے کندھے انور تے ہاتھ رکھ دینے، محبوب سونے بس کرو جس عاجزی نال انکساری نال آقا تساں دعا فرمائی ہے، مینوں یقین ہے اللہ تہاڈی دعاواں نو رد نہیں فرمائے گا، اللہ تہاڈیاں دعاواں نو ضرور شرف قبولیت نال ہمکنار فرمائے گا، اور واقعتاً رب نے قبول فرمایا، اور جڑے آندے سننا رہن نہیں دینا، اے دی جڑ کٹ دینی ہے، اے دا نظام تے اسلام دنیا تو مٹا دینا، او ظالم تے آکڑ خان جڑے نے اللہ نے نبی دے 313 پروانیاں دے ہتھوں انہاں ظالماں نو ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے، کئی تے جہنم رسید ہو چکے نے، تے کئیاں نو قیدی بنا کے آمینہ دلال دے پروانیاں نے تے جگہ دے پیر علیہ السلام دے دیوانے قیدی بنا لیا، تے انہاں قیدیاں نو مدینہ طیبہ پہنچا دیتا۔